وقتاں والے جان روزے تے میرے تڑپ لگی وچ سینے کئی لنگ کے سال مہینے اداس دی بھی آقا بگڑی بن جائے تے جے سج لو شہر مدینے ترس گیاں جے اکھیاں روزے دے دیدار نوں آتا ترس گیاں جے اکھیاں روزے دے دیدار نوں در تے بلا لو آقا در تے بلا لو سناگار آتا ترس گیاں جے اکھیاں روزے دے دیدار نوں آتا ترس گیاں جے اکھیاں روزے دے دیدار نوں یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ میرے پلے بس نہ میرا کوئی چلے کرنا آقا میرے پلے بس نہ میرا کوئی چلے نظر کرم جے تسی فرماؤ آواں میں بھی پاک محلے نظر کرم جے تسی فرماؤ آواں میں بھی پاک محلے روزہ وخا دو آقا روزہ وخا دو آقا میں لاچار آتا ترس گیاں جے اکھیاں روزے دے دیدار نوں آتا ترس گیاں جے اکھیاں روزے دے دیدار نوں یا رسول اللہ یا حبیب اللہ تیرے نام تو صدقے تیرے ہر پیغام تو صدقے آقا تیرے نام تو صدقے تیرے ہر پیغام تو صدقے جیڑے زاد کرائے تساں بلالے حبشی غلام تو صدقے جیڑے زاد کرائے تساں بلالے حبشی غلام تو صدقے جنت وچ جانا جنا جنت وچ جانا جنا پھاڑ کے مہار آتا ترس گیاں جے اکھیاں روزے دے دیدار نوں آتا ترس گیاں جے اکھیاں روزے دے دیدار نوں یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ آقا تیرے یار نے سونے چارے تابعدار نے سونے آقا
آقا تیرے یار نے سونے چارے تابے ادار نے سونے شیر خدا نے جنہاں نو کہندے مولا علی سرکار نے سونے شیر خدا نے جنہاں نو کہندے مولا علی سرکار نے سونے سہ نہیں ہو سکیا کوئی سہ نہیں ہو سکیا کوئی جنہ دیوار آقا ترس گیا جے اکھیاں اکھیاں روزے دے دیدار آقا ترس گیا جے اکھیاں اکھیاں روزے دے دیدار یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ منہ وچ ہووے روزہ میرے بیٹھا ہواں در میں تیرے منہ وچ ہووے روزہ میرے بیٹھا ہواں در میں تیرے دس دی وی آقا گل بن جائے لگ جانے اوتھے پکے ڈیرے دس دی وی آقا گل بن جائے لگ جانے اوتھے پکے ڈیرے سینے نال لا لو آقا سینے نال لا لو آقا راشد خطا کار آقا ترس گیا جے اکھیاں اکھیاں روزے دے دیدار آقا ترس گیا جے اکھیاں اکھیاں روزے دے دیدار